الو الو ایک منٹ بھائی انتظار کریں، ابھی تھوڑی دیر کے بعد قرآن دازی ہوگی۔ مدینے کا سفر تھا، پتہ نہیں کیڑا مدینے کا مسافر بن جائے، بیٹھ جاؤ پتہ نہیں کیڑا مدینے کا مسافر بن جائے، پتہ نہیں کیڑا مدینے کا مسافر بن جائے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وأصحاب سيدنا مولانا محمد وبارك وسلم عليه ذو الجلال والإكرام۔ إذا خوش نصیب حق دار اعزاز يا الله، طارق محمد طارق محمود گوندل ولد محمد بشیر گوندل، طارق محمود گوندل ولد محمد بشیر۔ آجا بھی سونے ہیں، ساڈا بھی سلام کہہ دیا۔ اللہ دا عمرہ دی سعادت مبارک کرے، تے جے عمرہ کرے تے او کیتا وی نہیں۔ سونیا اللہ تیرا عمرہ کرے تے تیرے دن رات بدل جان، سونے عربی دا مشتاق ہو جائے نمازاں پڑھ۔ سبحان اللہ لا الہ الا اللہ، رزق کریم و قصیر عطا فرما، اپنی جناب کے کس طرح عطا فرما، تو رحم فرما برکت فرما، حاضرین دی شرع جائز مانگ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ يا مصطفى يا مصطفى ارحم على نسياننا مجبورة آمالنا تمن بزمن بالظلم، يا رحمة للعالمين أنت شفيع المذنبين، أكرم لنا يوم الهزيم أكرم لنا يوم الهزيم فظلم بجود بالكرم۔ یا اللہ تعالیٰ سرکار محمد عربی صلی اللہ علیہ وسلم ذات والا صفات دی بارگاہ جڑی ہے محفل پیش کیتی گئی ہے، انہوں اپنی بارگاہ علیہ قبول و منظور فرما، اس محفل کا اہتمام کرنے والے سارے دوستوں سے اپنی مہربانیاں نازل فرما۔ یا اللہ تعالیٰ جنہوں دوستوں نے دامے دیر میں سکھ نے قدم اس محفل کی شمولیت کی تھی سب سے مہربانی فرما، سب سے درجات کو بلند فرما، سب کی مالی معاشی پریشانیاں دور فرما دے، سب سے اپنے رنگ کا نزول فرما دے، یا اللہ تعالیٰ بیماروں کو شفائے کلی عطا فرما، یا اللہ تعالیٰ تمام پریشانیاں دور فرما دے، پکا سچا نمازی بنا دے، ساری لشیاں کوتاہیاں معاف فرما دے، یا اللہ تعالیٰ سارے دلوں نو نور معرفت نال منور فرما دے، یا اللہ تعالیٰ سارے دلوں نو اپنے نور معرفت نال منور فرما دے، سانو حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا پیار محبت عطا فرما دے، حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نقش قدم دے چلن دی توفیق
توفیق عطا فرما دے سانو اپنے آستانے عالیہ حضرت محبوب زادہ نقش قدم چلن دی توفیق عطا فرما حضرت سخی کامل دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما یا اللہ تعالی حضرت سخی کامل دا فیض ہمیشہ سلامت رہے یا اللہ حضرت سخی کامل دی چوکٹ ہمیشہ سلامت رہے حضرت میرانی دا فیض ہمیشہ سلامت رہے حضرت میرانی دی چوکٹ ہمیشہ آباد رہے یا اللہ تعالی سائلین طالبین آندے رہن سرکار دربار وچ فیض پاندے رہن یا اللہ تعالی تمام دوستاں دی ظاہری باطنی مالی معاشی پریشانیاں جو بھی ہیں شاہد صاحب اور دیگر دوست جنہوں نے اس محفل دا اہتمام کیتا ہے یا اللہ انہاں سب سے مہربانی فرما انہاں دے رزق وچ اضافہ فرما انہاں دے رزق وچ اضافہ فرما حضور دے صدقے انہاں تے ہور مہربانی فرما انہاں دے رزق وچ اضافہ فرما یا اللہ تعالی حضور اور اللہ تعالی دا حضور دے اشعار محبت عطا فرما فصلی اللہ تعالی علی خیر خلقہ بنور شہی بدین الفرشہی محمد ولا علیہ و اہل بیتہی و عطرتہی و صحابہ و ازواج اجمعین برحمتک یا ارحم الراحمین.